محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے۔ اذان تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور، جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے۔ مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے برسوں میں نمازی بن نہ سکا۔ اے غافل چڑھ غفلت نو نہیں موت دی کوئی رتے، افسوس یا رت سامن دی تو پیا گزرے نئے ستے۔ وقت ہی آئے گل پھل چن گھن اس سال کا سامن بٹھے، کم تر کل ارمان کرے سے جدورو تو نکڑ سی بتے۔ ذی قدر علماء کرام، مفتیان اعظام، محترم بھائیوں، دوستوں، بزرگوں، ساتھیوں، علاقہ توحید آباد دے میرے مخلص موحد مومن نوجوان اور بزرگ ساتھیوں، السلام علیکم۔ الحمدللہ آج تساں اور میں ایک ایسی تقریب دے اندر جمع ہاں کہ ایک معصوم بچے حافظ سجیل خان بن شبیر خان نے قرآن مقدس جیسی لازوال اور انمول دولت نو اپنے سینے دے اندر جمع کیتا ہے، پیوست کیتا ہے، محنت کر کے اپنی اس زندگی دے اوقات نو فارغ کر کے والدین دی رضا اور انہاں دی محبت اور شفقت دے نال اتنی بڑی دولت میرے رب نے اس نو عنایت فرمائی ہے کہ ساری دنیا دیاں دولتاں نو اگر جمع کیتا جائے انہاں دا مقام تے مرتبہ ہیج اور کم ہے جیڑی دولت حافظ سجیل نے حاصل کیتی ہے وہ ساری دنیا دیاں دولتاں تو آلات عرفات زیادہ قیمتی ہے۔ یہ ایسی دولت اللہ رب العزت نے مومن بندیاں نو، مسلمان بندیاں نو عطا کیتی ہے۔ تساں دیہاتاں دے اندر جاؤ، شہراں دے اندر جاؤ، مشرق دے کسی مقام دے جاؤ، مغرب دے اندر جاؤ، شمال، جنوب، کالیاں دے علاقے، گوریاں دے علاقے، گندم گو لوگاں دے علاقے، مسلماناں دے ملکاں، غیر مسلمان دے ملکاں،
جتھے مسلمان رہندے ہیں تساں جا کے ویکھو اللہ دی اے انمول دولت قرآن والی میرا رب اپنی رحمت نال تقسیم کر رہے ہے اور دنیا نو اے باور کرا رہے ہے کہ دنیا والو حق اور سچ نو اگر سمجھنا چاہتے ہو پرکھنا چاہتے ہو حق دے اتے زندگی اگر بسر کرنا چاہتے ہو تو پھر قرآن دے نال محبت لامنی پوسی کیونکہ قرآن جائی سچی کتاب دنیا دے اتے کوئی نہیں اور دین جا سچا دین دنیا دے اتے کوئی اور پھر تسا اندازہ کرو اس قرآن دی سچائی دا مسلمانوں فخر کیتا کرو اپنے اتے اللہ نے سانو مسلمان بنایا مومن بنایا اور پھر اللہ نے قرآن جیسی دولت سانو عنایت فرمائی ساری دنیا دے کول کتاباں آج موجود ہیں عیسائیاں دے کول یہودیاں دے کول بدھ مت لوگاں دے کول ہندو مت دے کول اپنی کتاب لیکن تحقیق اور حقیقت اور صداقت نو اگر پرکھنے تے سمجھنے تے پھر غور کرنا ہے کہ ساری دنیا دے لوگاں دے کول اپنی اپنی کتاباں موجود ہیں پر انہاں دیاں اپنی کتاباں دا ایک حافظ بھی دنیا دے اتے موجود کوئی نہیں کتنے حافظ ایک بھی انہاں دے کول کوئی نہیں تے قرآن دی صداقت نو اگر سمجھنا ہوئے اس قرآن انمول دولت نو سمجھنا ہوئے اے اتنی سچی صداقت والی ایک دولت اللہ نے سانو عنایت فرمائی ہے کہ اے سانو دعوت دے رہی ہے کہ اگر صداقت تے سچے دین نو سمجھنا نے تو آؤ میرے قریب آ جاؤ میں سچی کتاب ہاں اور سچے دلوں دے اندر ہر ویلے راندی رہندی چھوٹے چھوٹے معصوم بچے حافظ سجیل جائے بچے انہاں حفظ آج شروع کیتا انہاں دے سینے دا ذکر اللہ نے پہلے قرآن کر چھوڑا فرمایا بل ہوا آیات بینات سبحان اللہ پتہ لگے کہ تو سجاگ دے بیٹھے ہو ستے کون ہو پہ انشاءاللہ اس سبحان اللہ آخر دے کوئی پرچہ تو نہیں ہوندہ نا کوئی خرچہ بھی نہیں ہوندہ چرچہ ہوندہ ہے فرمایا بل ہوا آیات بینات فی صدور الذین اوتوا العلم وما يجحد بآياتنا إلا الظالمون اللہ فرماتے نے آیات بینات برکت والی کتاب عزت والی کتاب صداقت والی کتاب سچائی والی کتاب اور لوگوں میں اس نازل کیتا ایک قرآن پہ موجود ہے نہ برکن دے اندر ایک قرآن موجود ہے اس قرآن دے اندر اللہ پاک فرماتے ہیں اگر دنیا دے تو اے ورق ختم کر دیتے ونجن اے قرآن اگر اٹھا دیتے ونجن تا وقت بھی لوگو اے میری ایسی انمول دولت میں توانو عطا کیتی ہے اس نو کوئی مٹا نہیں سکدا اس واسطے کوئی نہیں مٹا سکدا ساری دنیا دے کفر نے اے پہلی کوشش کی دیا کہ قرآن باقی نہ راوے اسلام باقی نہ راوے اے پیغام باقی نہ راوے ابو جال تو لا کے
اج تک بش دے انہاں پتراں تک ہر ایک کافر دی محنت ہے کہ قرآن دنیا دے باقی نہ راوے، لیکن اللہ پاک دی قسمیں اللہ نے اس قرآن نو ایسی دولت بنایا ہے، اس اسلام نو ایسی دولت بنا کے مومن مسلمانہ دے گھر دے اندر پیش کیتا ہے۔ اللہ پاک فرماتے ہیں اے دنیا دے کافرو، قرآن نو مٹاون والے ہو، اسلام نو مٹاون والے ہو، تو سا آپ مٹ ونجنا ہے، میرا قرآن قیامت تک باقی راونا ہے۔ تے راونا کنجی باقی ہے؟ اس سامنے بیٹھیں جی معصوم بچے، ہن کوئی آکے ہندوستان دے اندر ایک انگریز گورنر آیا، اس نے مشورہ دیتا کہ سے بھی اسلام اتنے تک نہیں مٹ سکتا جتنے تک قرآن باقی ہے۔ اس آگے یہ تو کوئی گل نہیں، مسجد تو قرآن چاہ کے دریا دے اندر پھینکو، سٹو اس نو، نہ قرآن ہو سی تے نہ یہ پڑھ سکسن۔ ایک مسجد دے اندر آیا، اتے استاد بیٹھے ہیں جلے فوجی تے پولیس علیہ قرآن نو چاون واسطے۔ اس پوچھو بھی کیا کرنا چاہتے ہو قرآن نو؟ آکھن لگے انہا قرآن نو دریا برد کرے نیا، نہ قرآن ہو سی نہ مسلمان ہو سی، نہ یہ پڑھ سکسن نہ سارا مقابلہ کرے سن۔ وہ حسن لگ گئے، اسا کہو بھولے ہو، اے قرآن علماری دے اندر اگر بالفرض نمی ہویا تاوی قرآن سارے کل محفوظ تے باقی تے موجود ہے۔ انہاں آکھا وہ کنجے موجود ہے؟ اس معصوم بچے نو کھلا کیتا جس دی عمر 7 یا 8 سال ہے، فرمایا میرا بیٹا الف لام میم دی الف تو لا کے بنداز دے سین تک اتھے ہی سے مجلس جنہاں نو قرآن سنا دے، جنہاں دے دل دے اندر اللہ نے قرآن رکھا۔ کوئی دنیا دی ایسی کتاب نہیں جیڑا کوئی آکھے کہ ساری کتاب لوگاں دے دلان دے اندر ہے۔ اے واحد مومن مسلمان نو اللہ نے کتاب عطا کی دیئے، اے ایسی کتاب انقلاب والی کتاب دلان دے اندر انقلاب برپا کر دے وے۔ تا اللہ نے فرمایا نا، فرمایا بل ہوا آیاتم بینات فی صدور الذین اوتوا العلم۔ اللہ فرماندے نے لوح محفوظ تو میں اس نو نازل کیتا، اس نو نازل کرنا لا میں اللہ، اس نو لامن اللہ جبرائیل، اس نو جس نبی دے اتے نازل کیتا گیا وہ محمد کریم دا قلب منور ہے۔ جس دھرتی دے اتے قرآن پاک آیا وہ دھرتی مکہ مکرمہ دی پاک دھرتی، وہ مدینہ منورہ دی پاک دھرتی۔ جس رات دے اندر آیا اور رات بھی راتاں تو آلا، قرآن نو نازل کرنا لا میرا رب ساری دنیا تو۔ ذرا توجہ میری گل دے، ایک قرآن نو میں آخدہ بے ہیں، ایک قرآن ساری دنیا دی کتابہ تو آلا۔ کیوں؟ جس سینے دے اندر ایک قرآن جمع ہو گیا وہ سینہ سارے دنیا دے سینہ تو آلا۔ اس دے اتے میرے کو دلائل ان الحمدللہ۔ ساڑا تعلق جس جماعت دے نال ہے جمعیت اشاعت التوحید و سنہ، الحمدللہ ساڑے کو دلائل یا رب دے قرآن چوہن یا محمد سونے دی زبان دے چوہن صلی اللہ علیہ وسلم۔ اے ساری دنیا تو اعلیٰ کتاب کیوں ہے؟ قرآن کل میں پوچھا قرآن ذرا اے دس تینوں نازل کرنا لا کون ہے؟ قرآن نے آپ میں جواب دیتا، قرآن دا تنزیل من رب العالمین، مینو رب نازل کرنا لے جڑا رب ساری دنیا تو آلہ ہے، اس دا مقام ساری دنیا تو بالا ہے۔ ذرا اے قرآن اے دس وقت تو نازل کس دے اتے ہوئے ہیں؟ قرآن میں نو آپ جواب دے دے تے قرآن آخد ہے نزل علی محمد، میں کہہ دے اتے نازل ہویا محمد
سونے دے ہوتے اس نو نازل کرنا اللہ رب میرا ساری دنیا تو آلہ تے اس رب نے جس سونے محمد دے ہوتے نازل کیتا اے محمد ساری دنیا دے ہوتو آلہ اور نرالا تے بعد اسے قرآن دے کول میں پوچھیا ذرا قرآن ایتا دس تینو لے کے امانا لگونے قرآن آکھ دے نازلہ بہر روح الامین مینو جبرائیل علیہ السلام لے کے آیا ہے اللہ رب العزت دے کول وحی دے ذریعے نال جیڑا فرشتہ لے کے آیا ہے وہ سارے فرشتیاں دا سردار ہے جس نبی دے اوتے نازل ہویا ہے وہ سارے نبیاں دا سردار ہے تے میں پوچھیا قرآن اے تے دس تو کس مہینے دے اندر نازل ہویا ہے تے قرآن میں وہ جواب دے دے آکھ دے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان میں ماہ رمضان مبارک دے اندر نازل ہویا اور رمضان سارے مہینہ دا سردار ہے تے میں پوچھیا ذرا قرآن اے تے دس تو کس رات دے اندر نازل ہویا ہے قرآن اکھدا انا انزلنا میں زیادہ زور لینا تے تسا ہلکی سبحان اللہ دے تھکے تو نہ ہو بیٹھے چاہ پی کے بیٹھے ہو نا جی ہاتھ کھلے تے کرو جنہیں جنہیں چاہ پیتی نہیں سارے نہیں بیٹھے ہو دو چار بندے ہیں اللہ راضی تھی میں نے بولو میرے نال میں کوئی انگریزی تو نہ بولنا پیا یا گھروں مشورہ کر آیا ہو بھی آج استاد نو تھکاونا ہے تے صحیح نے چپ رہا ہے نال بول نہیں بول سن انشاءاللہ عادت بن سنے جی نعرہ تکبیر قرآن تو کس رات دے اندر نازل ہوئے ہیں قرآن اکھدا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہے حتی مطلع الفجر قرآن اکھدے میں لیلۃ القدر دی رات نو نازل ہویا جیری رات ساریاں راتاں دی سردار اللہ نے بنا چھوڑیے تے میں پوچھا قرآن اے تے دس تو کس دھرتی دے اتے نازل ہوئے وہ دھرتی کیڑی آئی قرآن اکھدے میں جس دھرتی دے اتے نازل ہویا اس دیا قسمہ اللہ نے میرے اندر چاہیے میں اس دھرتی دے اتے نازل ہونا شروع ہویا جس دا ذکر میرے رب نے قرآن کیتا فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین میں جس دھرتی دے اتے نازل ہویا اتھے اللہ دا گھر بیت اللہ شریف ہے اتھے صفات مروائے اتھے آب زمزم میں اتھے مقام ابراہیم ہے اتھے خانہ کعبہ ہے پاک میں نازل ہوندہ رہا کدی محمد کریم دے اتے بدر دے اندر نازل ہویا کدی خیبر دے اندر نازل ہویا کدی میں صلح حدیبیہ دے مقام تے نازل ہویا کدی میں غار سور دے اندر نازل ہویا چلو غار دی گل آ گئی یہ مہینہ بھی ایسا ہی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دو نسبتاں مل گئی ہیں نا ایک نزول قرآن علی وہ غار تے دوسرا محمد دا سونا یار ابو بکر قرآن اخدے میں تے غار دے اندر نازل ہویا کیوں غار دے اندر نازل ہویا اس واسطے نازل ہویا اتھے دو یارن کٹھے
انہاں دا ذکر بھی اللہ نے قرآن چ کیتا تے توحید آباد دا میرا بھائی دنیا دے اندر پہاڑ تے بڑے ہیں، دنیا دے اندر غاراں تے بڑی ہیں، دنیا دے اندر بڑے سونے سونے پہاڑ ہیں، پر کسی غار دا ذکر اللہ نے قرآن چ نہیں کیتا۔ اس غار دا ذکر اللہ نے قرآن چ کیتا کہ اللہ پاک فرماندے نے الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار۔ قرآن اکھدا میں غار دے وچے بھی نازل ہوندا رہیا اس واسطے کہ دو یار تے ستے ہوئے ہیں، سانے یسنین، ایک دا نام محمد آئی دوسرے دا نام ابو بکر صدیق آئی۔ اے محمد دا ان یار بنیا پہلے دہاڑے تو اس سنگت لئی، صحبت لئی، دوستی لئی، شنائی لئی، محبت لئی، الفت لئی، ان محبت لئی کہ مرد ٹائم تک اس نے پھر محبت نو چھوڑیا نہیں۔ اللہ دے پاک پیغمبر فرمان دیں اے ابو بکرہ اتے تو میرا یار غار بھی ہے تے میرے حوض دا بھی یار بن لے۔ اس واسطے صحابہ فرمان دیں ایک دن نبی علیہ السلام مسجد نبی دے اندر تشریف لے آئے، صبح دی نماز تو پہلے سجے ہاتھ دے اندر حضرت ابو بکر صدیقہ نے، کھبے ہاتھ دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، تے میرے نبی نے دوہاں دے ہاتھ پکڑے ہوئے ہیں، سجا ابو بکر دا تے کھبے دے اندر حضرت عمر دا۔ صحابہ کرام دیکھن لگ گئے، ویسے صحابہ فرمان دیا نبی علیہ السلام مسجد آن ہا، نبی علیہ السلام حضرت ابو بکر تے حضرت عمر دے چہرے نو ویکھ دے راندے تے او نبی علیہ السلام دے چہرے نو ویکھ دے راندے۔ نظر رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم الیہما فتبسم رسول اللہ، نبی علیہ السلام دی عادت مبارک ہے جدہ بھی حضرت ابو بکر صدیق نو دیکھنا، جدہ بھی حضرت عمر فاروق نو دیکھنا آپ مسکران دے تے بدلے کے یار بھی مسکرا پوں دے۔ آپ نے ہاتھ پکڑ کے آئے، منظر بڑا خوبصورت ہے، صحابہ فرماندے اساں شش کر اٹھے، اللہ دے سونے پیغمبر آج تے بڑے سونے پہ لگ دے ہو، تو سا درمیانے چاہو، سجے پاسے ابو بکر ہے، کھبے پاسے عمر فاروق ہے۔ میرے نبی نے فرمایا جن یہ اتھے منظر سونا پہ لگ دے تے سنو ہاکذا نباسو ہاکذا نباسو یوم القیامہ۔ اور میرے یارو جن یہ اتھے اسا کٹھے آنے پیا، ان یہ قبرہ چوبی اسا کٹھے کھلے دسا، ان یہ جنت آلے پاسے بھی کٹھے وسا، تے جلے میں محمد کریم جنت دے اندر داخل ہوندہ پہ ہوسا، سجے ہاتھے جب ابو بکر ہوسی تے کھبے ہاتھے جب میرا عمر ہوسی۔ ہاں کذا انہیں اسا انہیں دنیا دے ہوتے رہا، انہیں اسا کٹھے لگے وسا، ایک جنتی میرے نبی دے یار تے قرآن دے کول میں پوچھیا میں گلے پیام کردہ قرآن تو کس دھرتی دے ہوتے نازل ہویا تے قرآن آ گیا جواب دے اندر میں اس دھرتی دے ہوتے نازل ہویا جس دھرتی دے متعلق میرے رب نے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان في كبد۔ تے کدی اس دھرتی دے متعلق اللہ نے ان کر کے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اس دھرتی دے اوپر میں نازل ہویا جس دھرتی دے اندر صفا بھی ہے مروہ بھی ہے۔ اللہ فرمانے نے ان صفا والمروہ من شائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن
اللہ شاکر علیم۔ یہ اتنی برکت والی کتاب، ذرا توجہ، جیڑی آج حافظ سجیل صاحب نے اپنے سینے دے اندر جمع کی تھی۔ اللہ جاندا نے یہ جیڑی دولت ہے نا، اس ساری دنیا دی دولت نو ملایا ونجے، اس سب تو اعلیٰ دولت، کیوں یہ اتنی بڑی عزت والی دولت، اس دیاں نسبتاں تو سارے کو اس نو نازل کرنا لا میرا رب ساری دنیا تو اعلیٰ، بولو ساری دنیا تو۔ جس نبی دے اتے قرآن نازل ہویا وہ کتنا اعلیٰ، کتنی شانہ والا، کتنے مقام تے مرتبے والا، وہ چلے تے میرا رب قرآن بنائے، وہ بیٹھے تے میرا رب قرآن بنائے، وہ کھاوے تے میرا رب قرآن بنائے، وہ میرا اجنو آوے تے میرا رب قرآن بنائے، وہ جنت دی سیر کرے تے اللہ قرآن بنائے، تے اللہ فرماوے سدرۃ المنتہی عندہا جنت المأوی اذ یغشی السدرۃ ما یغشی۔ اے پیغمبر، اتنی عظمت والا پیغمبر، اے معراج پہ جائے کہ اللہ قرآن بنائے، اسے معراج دی رات نو اللہ پاک فرماندے نے سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ اے معراج تے جائے تے میرا رب قرآن بنائے، اے شب ہجرت چلے تے میرا رب قرآن بنائے، اے کھاوے تے میرا رب قرآن بنائے، اے اما عائشہ صدیقہ دے نال گلاں شروع کرے تے رب قرآن بنائے۔ اے اتنی عظمت والا پیغمبر ہے۔ اے معراج دی رات مسجد اقصی دے اندر میرے نبی گئے نا، اللہ نے پھر مقام دیتا، سارے انبیاء دیاں روحاں حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک، تے جس وقت امامت دا ٹائم آیا، وقت آیا، سارے پیغمبر بیٹھے ہیں، تے انہاں دے وچ یوسف سونا بھی بیٹھا ہے، یوسف حسین، نا سنا ہویا نا یوسف دا، بڑا سونا حسین معجبین بیٹھا ہے درمیان دے اندر، تے ویکھدا بیٹھا ہے، حسن دے اتے ناز ہے، بندے نو اللہ حسن دے وے، جوانی دے وے، تے ناز خود آئی وینے، نزاکت نازنینوں کو سکھانے سے نہیں ملتی، خدا جب حسن دیتا ہے نزاکت آ ہی جاتی ہے۔ اے اللہ دے اپنے معاملات، حضرت یوسف علیہ السلام بیٹھے ہیں، اپنے حسن دے ہوتے بھی دل دے اندر فخر کر دیں، ناز کر دیں، پر آج جلے اس ڈٹھا نا آمنہ دے لال دے چہرے نو، تا دل دے اندر آکھن لگے یوسف تو تلے تے محمد دا حسن بلے ہی بلے، صلی اللہ سریکی دے ایک شاعر ہے، اس کو دو چار جملے آکن تو ہنو سناما چاہ اللہ راضی ہونے، اس سریکی تا سمجھیں دے ہو یا کوئی نہ، وہ ساری اپنی بولی ہے نا، حضرت یوسف علیہ السلام دی ترجمانی کی تھی شاعر نے، آگدہ معراج دی رات نو اقصی وچ جڑ بن کے یوسف آ بیٹھے، نتی کنگی ونگرے والا کو اکھ دھار کجل دی پا بیٹھے، اس سمجھیا میں آیا مصر بیٹھا، ہن مصری ہاتھ کٹوا بیٹھے، پر جدہ یوسف دی نظر میرے سونے مدنی تے پہ گئی، ول منہ وچ انگلیاں پا بیٹھے، تے نال آکھدا پہ حضرت یوسف علیہ السلام، یوسف تو کتے اے تے چن تو بھی زیادہ سونے، چڑھ چنا تے کر روشنائی، تو کر لے مان گھنیرا، تیرے گئے چن ہمیشہ چڑھ دے راسن، میرے مدنی باج اندھیرا، سادہ چن
ہے مکے وچ چڑھیا جندا تے تو حسن ودھیرا او جتھے چانن ہے میرے مدنی کیتا اتھے کی کرے چانن تیرا میرے نبی نو اللہ نے اتنی شانہ دتیاں تے نسبت ہو گئی اس قرآن دی اس محمد کریم دے نال معراج دا ذکر آیا تے قرآن دے اندر جنت دی سیر دا ذکر آیا تا قرآن دے اندر میرے نبی فرماندے ہوں دے ذرا توجہ میں جنت دی سیر کرن واسطے داخل ہویا نا آپ نے فرمایا دخلت الجنت میں معراج علی رات جنت دے اندر داخل ہویا نا فَإِذَا أَنَا بِالرَّمِيسَةِ اچانک میں حضرت انس دی والدہ نو ڈٹھا ہو بے کے وضو پہ یہی کریں گی آپ فرماندے میں اگے گیا تے سمیت و خشفتاً میں نو جتیاں دی آواز آندھی لیکن بندہ نظر کوئی نہیں آندا میں حضرت جبرائیل علیہ السلام دے کول پوچھا جبرائیل کون ہے دائم میں اگے پیچھے میں ڈٹھے لیکن جتیاں دی آواز آندھی بندہ نظر نہیں آندا ایک کہہ دیا جتیاں دی آواز ہے مسلمانوں کوئی لڑائی جھگڑے والی گل نہیں ایک مسئلہ حل کی تھی وجہ لوگ سانو تانا دیں آخ دن کہ اے جی نبی نو عالم الغیب نہیں مندے نبی نو سب کچھ جانن والا نہیں مندے اگر نبی سب کچھ جانن والے ہوندے تو اتنے جتیاں دی آواز دی کس کے ساتھ دا معاملہ جبرائیل تو نہ پوچھ دے خود جان ویندے ایک کہہ دی آواز ہے کہ حضرت جبرائیل علیہ السلام فرماندے ھذا لبلال اللہ دے پیغمبر اے تو ہاڑے اس کالے بلال جار دی آواز ہے جتیاں دی او چلدا مکہ دی سرزمین دے اندر ہے پر جتیاں دی آواز اللہ جنت دے اندر پہنچا رہا ہے او ذرا توجہ کرنا اے دولت کیوں ملی حضرت بلال نو اے عزت کیوں ملی حضرت بلال نو اے مقام کیوں ملا حضرت بلال نو کوئی پٹھان تا نہیں کوئی امان تا نہیں کوئی خان تا نہیں کوئی سید تا نہیں ہائی تا وکدہ وکاندہ حبش چو آیا ہویا ہوٹ بھی کالے رنگت بھی کالی کوئی اتنا حسین تے ماجبین بھی کوئی نہیں پر چلتا زمین دے ہوتے جتیاں دی آواز جنت جو پہنچ دی پئیے اس واسطے کہ انہوں نسبت ہو گئی ہے قرآن کہتے نال نسبت ہو گئی ہے تو میرے نبی فرماتے ہیں میں اگے چلا نا میں نٹھا میری امت دا ایک زمیندار آئی تے منجلہ بن کے پیائی بھجدہ جے تسا زمیندار ہو نا یہ تسا اسا مولیاں بول پہلے بھجدے لگے ہوئے سمجھی اسا مولوی تے اسا پیر تے اسا ڈاکٹر تے سیاستدان تے بڑے بڑے لوگ اسا پھسے کلوتے ہو سا تسا بھج کے ونجنا ہے لیکن دو ترے چار شرطیں ہیں وہ ہویاں تاں نہ تو سارے نال بنی کھلو سو یاد رکھائے وہ شرطیں یاد رکھنی ہیں پہلی شرط ہے کہ بندہ مخلص موحد ہو گئے ارکان اسلام دے ہوتے عمل کرے تے تریجی شرط یہ ہے کہ انسان دے حقوق بھی ادا کرے دراوے جی ایک بندہ موحد بھی ہو گئے مخلص بھی ہو گئے مومن بھی ہو گئے سارے ارکان بھی پورے کرے اللہ دے پیغمبر نے فرمایا اگر گوانڈیاں نو علاقے والا نو کسے قسم دی بھی تکلیف دیندا رہ گیا تا اتھے پھس کلو سی حساب کتاب دے اندر میرے نبی نے فرمایا وہ جلے بھجدہ پہ آئے نہ چلدہ پہ آئے میں اس نے آکے رک کوئی کیری نیکی کیتی ہے کہ جنت دے اندر آگے ہیں تے میرے نال ملاقات ہوندی پئی ہے ان سنائے صحیح ذرا یہ حدیث یاد بھی رکھنی ہے تے انشاءاللہ عمل بھی کرنا ہے کرسان ہے انشاءاللہ مل کی آکھر لگا اللہ دے پاک پیغمبر ہور تو کوئی ایسی نیکی کوئی نہیں اللہ نے ایک نیکی جی دی نیکی یاد آ گئی اللہ نے ایک نیکی میری چھوٹی جی قبول ہو گئی ہے کیڑی نیکی کی تھی آیا آکھر لگا اللہ دے پاک پیغمبر شہر دے اندر رام تے اللہ نے بڑی زمینہ دیتی آن تے ہر پاسے نکل دین راستے میری زمینہ چو تے اللہ دے سونے پیغمبر تو ہادا بھی حکم ہے رب دا بھی حکم ہے کہ رستے نو بند نہ کیتا کرو تے رستے نو چھوٹا نہ کیتا کرو اللہ دے پاک پیغمبر میں رستے کھلے رکھیں دا کہ نہیں بند کونم کریں دا تے کہ نہیں اگر رستان دے ہوتے میرے درخت تھی ونجو نا تے ٹینیاں آ ونجو نا میں کوہاڑی چاہ کے آپ جھانٹ دینا کہ آن ونجو ڈالا نو تکلیف نہ پئی ہوئے میرے سونے پیغمبر اللہ نو ایا میری نیکی بھاگ گئی جی
سبحان اللہ صاحب کو چاہیے اللہ سانو بھی یہ جیاں نیکیاں چھوٹیاں چھوٹیاں کرن دی توفیق دے وے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یہ جیاں نیکیاں بعض اوقات مبہدہ نو کم آویندیاں اللہ راضی ہوندا پے اے چھوٹی جی نیکی تو تے اللہ اس واسطے جنت دا انج دروازہ کھولا کہ جتھے حضرت بلال دیاں آوازاں پیان پہنچ دیاں جتھے حضرت عمر دی کوٹھی جتھے حضرت انس دی اماں دے باغ اللہ دے پاک پیغمبر نے ڈٹھے اتھائیں رستہ جس نے کھلا رکھا اپنے لوگاں واسطے انہیاں دے نال اس زمیندار دی کوٹھی بھی اللہ نے جنت بنوا چھوڑی کیوں بھی رستے بند کرے سو یا کھلے سو بولو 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 میرے نال رستے انشاءاللہ کھلے رکھن نا یہ پرانے جڑے سارے بزرگ ہوندے ہیں نا یہ بڑیاں مثالہ دے ہوندے ہیں یہ آدھے ہیں گھر دا کھاڑا نکا کیتا چا کرو تے لوگاں دا کھاڑا وڈا رکھا کرو بعض تا یہ بھی آدھے ہیں مسجد دا کھاڑا چھوٹا تھی ونجے تا خیر ہے لوگاں دا رستہ کھلا لاوے لوگاں دے اندر مشہور ہے تے لوگ یہ رکھ دے ہوندے ہیں بڑے بڑے روڈ تے بڑے بڑے رستے بڑے بڑے کھاڑے تاکہ کہنو تکلیف نہ ہوئے انشاءاللہ یہ جی اگر نیکیاں کر گئے ہوئے تا اتھے انشاءاللہ اللہ راضی ہو پوچھ دے اگر انہیاں تے اڑ گئے ہوئے تا وقت سارے نال اڑے کھلے ہو سو وقت سارے نال وہ اسا دنیا اڑے ہو سانا ایک ساتھی لطیفہ سنینا پہ آئی بھائی ایک عورت ایک کی پہنچ گئی جنت دے اندر اس اتھے بن کے فرشتہ نو آکھا بھئی نکاح تا اتھے ان ہر عورت دا ہومنا ہے کہنا کہ مرد دے نال تے میرا نکاح کوئی عالم اگر آوے نا جنت دے اندر تو اس دے نال کرائے جی فرشتہ آکھا ٹھیک ہے جی دہاڑے گزر گئے وہ انتظار دے وچ رہی بات اس پوچھا بھی میں جو تو آنو آکھا آئی بھی میرا نکاح کہ مولوی نال کرے کیوں ہویا انہاں آکھا چپ کر حالے صبر کر بات دہاڑے گزر گئے بات اس پوچھا انہاں آکھا صبر کر بات دہاڑے گزرے بات اس آکھا صبر کر کوئی مولوی جنت جاوے تو نکاح کرا تو سو تو ہستے دے سو نا گل میں اپنی بیان کرے نا اسا پھسے کھلے ہو سان اللہ اکبر میں یہ پیار عرضم کرے نا ذرا توجہ میں ختم کرا معاملے نو اے نسبت علی کتاب اے دی نسبت پہلی کہن دے نال ہوئی میرے اس نو نازل کرنے والا کون ہے رب نازل پہ کردہ تے جس دوتے نازل ہویا او محمد کریم ساری دنیا تو بڑیاں شانہ والا جیڑا جبرائیل گھن آیا اس فرشتیاں دا سردار جس دھرتی تے قرآن نازل ہویا او دھرتی ساری دھرتیاں دی سردار جس رات دے اندر آیا او رات ساریاں راتاں دی سردار تے جس امت نو اے قرآن ملا او امت ساریاں امتیاں دی سردار تو اے قرآن جس سینے دے اندر آیا او سینہ سارے سینہ دا سردار ہون دیکھو اللہ نے اسم نازل کی تھا ایسی کتاب ہے اللہ پاک فرمان دینے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ او لوگو اے سچی کتاب ہے اے حق علی کتاب ہے اے پکی کتاب ہے اس دی صداقت دے اندر بھی کوئی شک نہیں اس دی الفت دے اندر بھی کوئی شک نہیں اس دی بلاغت دے اندر بھی کوئی شک نہیں اے اتنی بڑی مقام تے مرتبے والی کتاب ہے کہ یہ جائی کتاب آج تک دنیا تے آئی بھی کوئی نہیں کیونکہ جس نبی دے اتے نازل ہوئی وہ نبی ساری دنیا دا سردار ایک کتاب جس نبی دے اتے آئی ایک کتاب ساریاں کتاباں دی سردار بن کے آئی ساری دنیا نے کوشش کی تھی اے قرآن مٹ جائے اسلام مٹ جائے قرآن والے مٹ جان اللہ دی قسمیں مٹاون والے مٹ گئے قرآن اج بھی باقی ہے باقی یا نہیں قرآن باقی ہے مشرف جڑا آیا آکھاس میں مسجد بند کر دے سا تے اس ویلے بھی پھوڑی تے باون والے مولانا حبیب الرحمان دے مولوی آکھے تو مٹ ویسے پھوڑی والے نہیں مٹ دے ایسے مسجد دے اندر با کے تو سا اندازہ لاؤ کتنا دور افتادہ علاقہ اتھے آکے انہاں محنت کی تھی اس مسجد دے اندر اتنی بڑی مسجد بنا چھوڑی پھر اے طالب علم آندے گئے ماشاءاللہ ہر دوسرے مہینے چوتھے مہینے تو بات سن دیا
کوئی نہ کوئی بچہ ہے حافظ قرآن اتنے بن رہے ہے. کتنا دور افتادہ علاقہ. اے محنت ہے انہاں دی تے اے صداقت ہے اس قرآن دی. یہ جی کتاب ہے جو کوئی نہ اے دلان دے اندر رامن والی کتاب, دلان دے اندر پیوست ہون والی کتاب, اے مرتبے بلند کرن والی کتاب, اے مقام بلند کرن والی کتاب, اے عزت دیون والی کتاب, اے ایسی عزت والی کتاب ہے. اللہ پاک فرماندے نے جیڑا بندہ اس قرآن نو سینے دے اندر رکھ چھوڑے میں اس دا مقام تے مرتبہ بلند کر چھوڑ دا. تسا ڈٹھا کرو مولوی ہو سی, عالم ہو سی, قاری ہو سی, حافظ ہو سی, اللہ اس دا مقام اتنا بلند کیتا ہو سی. جلے مسجد دے اندر آوے ایک پاسو عمران خان صاحب کھلا ہوئے, ایک پاسو سارے صدر صاحب آیا بیٹھا ہوئے, ایک پاسو وزیر بیٹھا ہوئے, ایک پاسو مشیر بیٹھا ہوئے, ایک پاسو ڈی سی صاحب آیا بیٹھا ہوئے, ایک پاسو ڈی پی او صاحب آیا بیٹھا ہوئے, ایک پاسو پٹواری صاحب آیا بیٹھا ہوئے. سارے نمازی چہرے وال دیکھ سن تا امام صاحب دے چہرے وال. امام صاحب اٹھو نماز تسا پڑھاونی ہے. کیوں؟ تواڈے سینے دے اندر اللہ نے کتاب رکھی ہے, ایک قرآن رکھا ہے. اس قرآن دی وجہ دے نال تہاڈا سینہ بھی بلند, تہاڈی عظمت بھی بلند, تہاڈا مقام بھی بلند, تہاڈا مرتبہ بھی بلند. یہ اتنی عزت والی کتاب ہے. وزیر اعظم پچھو کھلا ہوندا ہے تے غریب مولوی اگے کھلا ہوندا ہے. انج ہے یا نہیں؟ یا کسی ڈٹھے نے بھی عمران خان رام مسلح تے چڑھا کھلوتا ہوئے, پچھو کھلوتا ہوندا ہے نا, اگو غریب مولوی کھلوتا ہوندا ہے نا. اے قرآن تا اتنی عزت والے اللہ دی قسم اس نو جنہ چ پڑھائی اللہ انہاں دا ذکر بھی قرآن چ کیتا ہے. دیواں میں تھوڑی جی جھلکی, ناراض تو نہ بیٹھے. اے 5 منٹ ہی یہ تو انسان ہیں نا جنہ حفظ کیتا ہے تو بڑے مقام والے ہیں. انہاں جنہ دی نسبت ہوئی تھوڑی جی قرآن دے نال, اللہ انہاں دا ذکر بھی قرآن وچ کیتا. صبح والی نماز ہے, اللہ دے پاک پیغمبر آندے پے طائف دے میدان وچ پتھر کھا کے اسے قرآن واسطے اللہ نے جو فرمایا میرے پیغمبر یا ایھا الرسول بلغ, تبلیغ کر. کس دے نال؟ ما انزل الیک من ربک, تبلیغ کرنی ہے قرآن نال, دعوت دیونی ہے قرآن نال, مقام بلند ہومنے قرآن نال, شرک بھجنے قرآن نال, بدعت بھجنی ہے قرآن نال, گناہ بھجنے قرآن نال, دلن تو زنگ اترنے قرآن نال, مقام تے مرتبے بلند ہومنے قرآن نال. میرے پیغمبر یہ قرآن سنا, پھر میرے پیغمبر مکہ دے اندر بھی قرآن سنایا, مدینہ دے اندر بھی قرآن سنایا, طائف دے اندر بھی قرآن سنایا, سوق عکاظ دے اندر بھی میرے نبی قرآن سناؤن واسطے گئے. حضرت طارق المحاربی رضی اللہ تعالیٰ عنہ یہ فرماندے میں آپ ڈٹھا سوق عکاظ دا میلہ لگدا آئی. میلہ جان دے ہو, یہ اتوار والا میلہ نا, وہ کتے بھڑاون والا میلہ, گھوڑے بھجاون والا میلہ جان دے ہو نا. تو سد بخشے بخشائے ہو. ویسے ایک گل ہے, یہ معاشرے دے اندر کچھ ایسے گناہ بھی آ گئے جنہوں نے اساں گناہ سمجھیں دے بھی نہ. ایک ککڑ تے ککڑ چھوڑ دے ہونا ثواب دا کام ہے نا, کتے دے اتے کتا چھوڑ دے ہونا ثواب دا کام ہے نا, سور دے اتے ڈاڈا کتے اس نو بن کے چھوڑ دے ہونا ثواب دا کام ہے. وہ ہے تو اللہ دی مخلوق نا, اس اللہ دی مخلوق نال جے ایسا ظلم کریں دیا اس دا جواب بھی اللہ کو دے ہونا پوس. ایک ککڑ نو جو انا کر سٹویں دیا اس دا جواب بھی اللہ نو دے ہونا پوسنے. کتا نو آپس وچ لڑا دیں دیا, انہاں دی کوئی دشمنی ہے آپس دے اندر, اساں وچ ویر ون کھتویں دیا. اللہ اکبر. سارے ایک دوست ہوندے نے دریا خان والے پاسے, وہ جلسے چ بھی پہلی صافے چ ہوندے ہیں تے تماشے چ بھی پہلی صافے چ ہوندے ہیں. اللہ اکبر. بعض لوگوں کو یہ شوق ہونا ہے, استاد جی وہ شوق دا بھی کوئی مول ہے, یہ شوق یہ کرے دیا. سارا ایک ہے دوست ایک ہور
وہ ککڑ بہو رکھی رانا ہے تو بڑویندا ہے بس استاد جی انہوں اللہ پیدا کیوں کیتا اس واسطے تک کیتا وہ مفتی بھی آپ منوینا ہے پیدا اللہ انہوں نے بڑاؤن واسطے کیتا وہ اللہ دی مخلوق ہے اس دے تے ظلم نہ کیتا جائے میرے پاک پیغمبر جا رہے ہیں مدینہ دی گلی دے اندر بچے ککڑ نو بن کے تے اتے پیان نشانہ بازی کریں دے اللہ دے پاک پیغمبر نے روک دیتا فرمایا اللہ نے مینوں رحمت للعالمین بنائے میں محمد کریم دی زندگی دے اندر کسی جانور تے بھی میں ظلم کرنا برداشت نہیں کرے چھوڑ دے وہ اس نو اللہ دے پاک پیغمبر نے ایک اٹھ نو ڈٹھا وہ اٹھ رڑاندا آیا روندا آیا تلے گردن کریندہ آیا تے میرے نبی دے سامنے آ کے رکا میرے نبی دے اس نے مالک نو ڈٹھا میرے نبی نے فرمایا اللہ تو حیا نہیں جاندا اللہ تو شرم نہیں آندا اس دے کول کم زیادہ گن ہے اس نو پانی نہیں پلیندا اس نو چارہ نہیں کھدیندا اس نو گھا نہیں کھدیندا کوئی خدا دا خوف کرے تیری شکایت پہ کریندا تو اے جانور جڑے اسا پالے ہوئے انہاں دے بھی حقوق نے اللہ دی مخلوق ان اسا انہالے ہاڑ جیڑی گرمی والا مہینہ ہوتا ہے جون جولائی والا اسا دیکھ دیاں سارے جانور باہر دھوپتے کھلوتے ہوندے دی بیچارے تکلیف دے اندر کھلوتے ہوندے اے یاد رکھو زمیندارو اگر اے تکلیف دے اندر رہے تو ود قیامت والی دہاڑے اس دا جواب دیونا پوسنے اس دا بھی خیال کیتا کرو سوکھ اوقاز دے اندر اللہ دے پاک پیغمبر جا رہے ہیں حضرت طارق فرماندے میں ڈٹھا رأیت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فی سوق العکاز فیقول یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ سوق اوقاز دے اندر بھی اللہ دے پاک پیغمبر پہ آکھ دین او میلے آلے لوگو آکھو جل لا الہ الا اللہ کوئی کچھ کرنا لا نہیں بیٹیاں دیون والا بھی کلا بیٹے دیون والا بھی کلا تجوریاں بھرن والا بھی کلا خزانے دیون والا بھی کلا ہر شے دیون والا بھی کلا اللہ ہے اس کو علاوہ کوئی اور کوئی نہیں تے حضرت طارق فرماندے وَرَجُلٌ خَلْفَهُ يَرْمِيهِ بِالْحِجَارَةِ پچھو ایک بندائی اس دے کول پتھراں دی جھولی بھری ہوئی آئی او محبوب محمد کریم نو پتھر مرندہ بدائی کوئی پچھو آ کے لگ دائی کوئی مکھے چاہ کے لگ دائی کوئی پشانی چاہ کے لگ دائی کوئی سرد بچی آ لگ دائی قد آدم آقا بھائیے میں ڈٹھا اللہ دے پاک پیغمبر دا خون اتنا واندہ بدائی کہ آپ دیاں جتیاں مبارکہ خون دے نال تر تھیا ودیاں میں لوگاں دے کول پوچھا من ہوا ایک ماجرہ کونن تیا کر لگے حاضا محمد و امہ ابو لہب اے محمد کریم تے پچھو پتھر مارن آلا او سکا چاچا ابو لہب اللہ دے پاک پیغمبر ہر جھاتے ون کے ایک قرآن سنیں دیں تبلیغ کریں دیں پتھر لگے برداشت کیتا سینہ زخمی ہویا برداشت کیتا پشانی زخمی ہوئی برداشت کیتی کیونکہ قرآن عصمت والی کتاب ہے اس قرآن دیاں نسبتاں ویکو میں عرض یہ بیان کردہ جن آئے اللہ دے پاک پیغمبر فجر علی نماز پہن پڑھیں دے تے قرآن اللہ دا پڑھ دے پہن تے جنہ دا ایک گروپ آکے اندے ٹھہرا وادی نخلہ دے اندر قرآن نو سنا تے سن دے را گئے تے سن دے گئے تے ایک دوجے نال گلاں کر دے گئے کہ آدھے گئے اِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا اسا آج بڑا عجیب کلام سنے ایو جیا کلام اسا زندگی جو سنے ہی کوئی نہیں میری آخری گل تے توجہ کرنی ہے کتنی دفعہ قرآن نو سنا نے ایک دفعہ اللہ اکبر اسا کتنی دفعہ سننے آج انہاں دا عمل بھی دیکھو مبلغ بن کے اتھو نکلے اللہ دی قسمیں سنانا اللہ فرمان دینے وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا انصتوا فلما قضي ولوا إلى قومهم مدبرين
قرآن نو سنا تے آکھن لگے یہ جی کتاب عزت والی، احترام والی، دل والی، مزے والی، انقلاب والی کتاب سنی بھی نہیں، سن دے گئے تے وقت جنجے اپنے انداز دے اندر اڈر پے، نبی علیہ السلام نو دسا بھی کونا، ون وڑے اپنی قوم دے کول، کتھے اپنی اتھے ون کے مبلغ بن گئے، اپنے جنہ دے کول بن کے کیا کر لگے، یا قومنا، او ساری قوم دے لوگو، عجیبو دائی اللہ، اللہ دیاں گلوں دا جواب دے وہ، وآمنو بہی، اللہ دے اتے ایمان گھناؤ، اس دی کتاب دے اتے ایمان گھناؤ، اللہ نے سانو ایک کتاب سنوائیے، وہ کتاب ایسی ہے، اِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا یہدی الی الرشد فآمنا بِهِ، اسا اس دے اتے ایمان گھنایا، وَلَن نُشْرِکَ بِرَبِّنَا أَحَدًا، آج تو بعد اسا کینو اس دنال شریک نہ کرساں، نہ کہیں جیندے نو، نہ کہیں موئے نو، نہ نوری نو، نہ نارے نو، نہ چھوٹے نو، نہ بڑے نو، نہ نبی نو، نہ ولی نو، کینو شریک نہ کرساں، اللہ شریکہ تو پاکے، جنہ سنا تے تبدیلی آ گئی، کیونکہ اے زنگ اتارن والی کتاب ہے، مقام بلند کرن والی کتاب ہے۔ حافظ سجیل صاحب نے قرآن نو پڑھا، مولانا حبیب الرحمن صاحب نے پڑھایا، اس دی زندگی دے اندر انقلاب آ گیا، یہ جتنے بھی مسجدہ ہن مدرسے ہن، ایک قرآن دے زیور تو آراستہ ایک چمن انہیں چمن، اتھے بھی آباد، اگے جاؤ تو مولانا ابو بکر صاحب دے کول آباد، انہیں توحید آباد دی ہر مسجد دے اندر آباد، الحمدللہ یہ جیا ایک ادارہ تے چمن اسا مندہ خیل دے اندر آباد کی تے الحمدللہ کدی تو ساؤ کوئی بھی بیرا جھجک اتھے تعلیم تو سرے کو طالب علم نو دیکھو ماشاءاللہ 45-50 دے قریب مسافر طالب علم اور رابعہ تک شعبہ خطب دی بھی ایسا کلاسہ الحمدللہ لے گیا سکول دیاں کلاسہ بھی نال تے بچیاں دیاں کلاسہ دا ادارہ بھی قائم ہو گیا